اٹھ کے کہنا چاہتا ہوں تیرے۔ ہاں، ہور کون اے توں؟ نام اے بجلی۔ او تیری بھین نوں، آپ توں آؤندی نہیں، بل تیرا ہر مہینے آئی جاندا۔ تے کی ناں تیرا؟ بجلی۔ اک گل تے دس، ایہہ بجلی پاک ہوندی کہ ناپاک؟ پاک۔ تے واپڈا والے دستانے لے کے کیوں چلدے؟ کرنٹ نہ لگے تاں۔ نہیں نہیں، اوہناں نے ننگی پھرنی ہوندی آ۔ اوہ بجلی دی تار پھڑ کے مروڑ ہی نہیں دیندے۔ تیرا ناں کی اے؟ بجلی؟ ایہنوں مل۔ میں کون؟ یو پی اے۔ بجلی دا دلہ۔ ایہنوں ملو۔ میں کون؟ کھمبا۔ ہاں جی۔ کل پچھلے چار ایہدے تے چڑھے سی۔ نامرادا، میری صحت ہے چار چڑھاؤن جوگی؟ ہور سنا، ہسی جان نہیں کوئی۔ میڈم کتھے وے؟ بی بی میڈم۔ میں صدقے جاواں، کڈی سوہنی بولدی اے۔ ایہو جیہیاں کڑیاں سارے گل مکا کے بعد چ اکو گل کردیاں، "ٹشو آپ کے ہوں گے؟" میڈم کدھر ہے یار؟ کتے کتے رلدے رہنا۔ جی جناب۔ میڈم کدھر ہے؟ آپ نے کیا کہنا ہے روبی میڈم کو؟ میں آپ کی سیکرٹری ہوں۔ ایہہ پینٹ شرٹ پائی، پینٹ شرٹ پاؤنے نہیں ایہناں نوں آسان۔ اوہ کیویں؟ ایہہ پینٹ پائی، ہک بند کیتی، زپ بند کیتی، لا لا لا۔ اوہ گئیاں مت تے ساڈی واری وی۔ اوہ کیویں؟ ایہہ پینٹ پائی، ہک بند کیتی، زپ بند کیتی، تہاڈی بھین۔ ہاں۔ ایہہ پینٹ کنے دی لئی؟ روبی میڈم کدھر ہے؟ آپ نے کیا کہنا ہے روبی میڈم کو؟ میں نے ان سے ملنا ہے۔ ایہہ پڑھے لکھے؟ ہاں جی، بالکل۔ اک سوال دا جواب ہی دیو۔ جی۔ آہ انگلش لفظ دے M، ایہدیاں لتاں تھلے کیوں نیں تے انگلش لفظ دے W، ایہدیاں لتاں اُتے کیوں نیں؟ ایہہ لفظ جواب مینوں تے نہیں پتا، ایہہ جواب تہاڈے کول ہی ہوئے گا۔ میں دساں؟ دسو۔ M، M یعنی میں، یعنی کہ اسی، لتاں تھلے۔ W یعنی وومن، یعنی کہ تسی، لتاں۔ کتے کتے جیندے وسدے رہوو، اللہ تہاڈی زندگی کرے، تہاڈے ساریاں نال ہی آ۔ تسی وی جیوندے آ، نہیں تے ایہناں دا کی چھیدیا، توں مر گیا، نہیں گیا، توں آئی آ۔ اچھا، بتاؤ گے روبی میڈم کدھر ہے؟ آپ نے کیا کہنا ہے روبی میڈم؟ میں نے ان سے ملنا ہے۔ چھوٹی جیہی معشوق دا بڑا فائدہ، یقین کرو، بندہ کسے پارک چ لے کے بیٹھے، اتوں چھاپا پے جائے، بندہ کچھ چک لوے، بھا جی بھتیجی اے۔ ایہہ پولیس جاوے، بندہ فیر لمیا پا لوے، چل نہیں بالے کیہڑے، 21، 22، 23، آئی۔ ہاں۔ میڈم سے ملنا ہے۔ ڈرامے چ کم کرنا چھڈ دے۔ کیوں؟ جاز والے کول چلی جا۔ وہ کیوں؟ اوتھے صرف اینے کہہ، جاز مینیو میں خوش آمدید۔ جاز مینیو میں خوش آمدید، اپنا بیلنس جاننے کے لیے ایک ملائیں، اپنا کارڈ ریچارج کرانے کے لیے دو ملائیں، سروس سینٹر کے لیے تین دبائیں۔ اگر آپ کو جاز پہ نہیں اعتبار، آپ یوں فون استعمال کریں۔ ویسے آپ کو کیسے پتا سر؟ ہیں؟ آپ کو کیسے پتا؟ اس کمپنی چ ایہدیاں تن بھیناں لگیاں۔ نہیں گیا بچے آ۔ میرے دوالے ہویا نامرادا۔ توں وی پڑھیا لکھیا؟ الحمدللہ۔ ادھر ہو، سدھی ہو، اللہ تیری زندگی کرے، ایہناں نوں سزا دے جیہڑے وچارے سوہنیاں بھرجائیاں چھڈ کے کیہڑے پیپے ویکھن آئے۔ نہیں، ایزی لائف، ایزی لائف۔ تسی اپنا تاج پایا، کنجراں دی ڈگری چ فرسٹ آئے۔ ایویں ای اے۔ وے توں وی پڑھیا لکھیا؟ ہاں، الحمدللہ۔ اوہ کیہڑی شے سی جیہڑی فریج چ رکھو تے فیر گرم رہندی اے؟ امپاسبل، مجھے نہیں معلوم۔ تیری خالہ۔ اینی ماں دیا بچیا، صحیح دس۔ گرم مصالحہ۔ ہاں۔ پر اک ہور سوال دا جواب دے۔ پچھو۔ اوہ کیہڑی ایسی موری اے جیہدے تے ٹوپی رکھو، موری بند ہو جاندی؟ مینوں نہیں پتا۔ حقے دی، حقے دی۔ جی، آپ اندر جائیں، آپ کو نہیں، نہیں، ہم نے تو اس طرح روبی میڈم کیا ہے؟ تہاڈی سیکرٹری آ کے دسدا روبی میڈم کتھے، فیر اندر جاؤ۔ آ جاؤ۔ سر، آ گئے۔ مبارک، مبارک ہووے۔ کی ہے؟ تیری فیملی لبھ گئی۔ کہندے دو ویاہ کر دتے۔ میں کہیا ایہہ کی کیتا؟ کہندا کہ جنگ لگن والی نا، اک بندہ تے گھر ہونا چاہیدا نا۔ کہندی بڈھی دا ایڈا ڈھڈ، میں کہیا ایہہ کی؟ کہندا بیٹری فل گئی۔ ایہدی اک بھین چھت توں تھلے ڈگ پئی۔ میں کہیا ایہہ کی؟ کہندا ایہہ 33:10 اے نا۔ میرا پیو چلدے چلدے مر گیا۔ میں کہیا ایہہ کی؟ کہندا چپ کر، ہینگ ہو گیا۔ میں تے گھر گیا، ایہدی پھوپھی نے قمیض ای نہیں پائی۔ میں کہیا ایہہ کی؟ کہندا ٹچ۔ ہاں؟ مزہ نہیں آیا؟ کوئی نہیں، گل اے، ہالے تے ہنے آیا ای آ توں، ہالے کرنا آیا۔ بیٹھو، بیٹھو یار، پہلے بہہ تے سہی بھراوا، جیوندا وسدا رہ۔ کیا؟ جی۔ اک ایہدی باجی دا ویاہ ہویا تے ویاہ توں بعد فوت ہو گئی۔ ہاں۔ میں کہیا کی؟ کہندا کوئی موٹی پن والا چارجر لا گیا۔ ایہدی اک بھین توش کالی شاہ، میں کہیا ایہہ کی؟ کہندا ایہدی کیسنگ چینج ہون والی اے۔ اک ایہدی باجی بغیر کپڑیاں توں محلے پئی، میں کہیا کی؟ کہندا چپ کر، ایہدی کوئی چیسنگ لاہ گیا۔ بس سسٹم ایسا جی۔ اوہ سگریٹ پی کے دھواں کڈھ لیندا۔ آہو۔ تے بھین دے کمرے چوں بندے کیوں نہیں کڈھدا؟ ڈائیوو توں بندے اتردے ویکھ لیندا۔ ویکھ لینا۔ تے گھر چڑھدے کیوں نہیں ویکھدا؟ منجی تے لما پے جانا۔ کیوں، کوئی انتظام کیتا ای؟ نہیں لیا، تیری میں عزت کری جانی آ، گھٹیا توں۔ ہاں جی۔ ہاں، پے جانا۔ تے قبر چ کیوں نہیں پیندا؟ ٹانگے توں اتر جانا؟ آہو۔ میرے مگروں وی اتر جا۔ گانا سن لینا؟ آہو، سندا۔ بھروئیے دی وی سن۔ توں میرا بھروئیا؟ آہو۔ آواز تیری سالیاں والی اے۔ تہاڈے جی رواج اے، بھروئیے نوں سالا کہندے۔ کوئی گل نہیں، صحیح۔ کڈا نکا ای لگدا، ماں پیو دی منگنی ہوئی، سالا ہو گیا۔ ویکھ لے۔ ڈیلی دھوتی بنھ کے جاوے، بدمعاشی کر کے آ جاوے، ڈیلی دھوتی بنھ کے جاوے، بدمعاشی کر کے آ جاوے۔ اک دن ایہدی ماں نے ایہنوں پھڑ کے کٹیا۔ اوہنے کہیا، "انھی دیا نواں پونا بنھ کے کتھے جانا؟" دسے گا نا میں۔ سالے نے اپنے پیو نوں نہر چ دھکا دے دتا۔ میں کہیا، ایہہ کی کیتا ای؟ کہندا، اج میں ویکھنا چاہندا کنے پانی چ۔ تیری گل دا میں غصہ ہی نہیں کردا۔ اوہ کیوں؟ تیری اللہ میاں نے سکیم کڈھی، 4 بجے توں بعد جھوٹا فری۔ نکا ہی ایڈا انھی جیہا بچیا، سارے بھین بھرا ایڈے۔ چونک چ بہہ کے تاش کھیڈدا، میں ہی لنگھیا، دیکھ رکھ کے ہو گیا۔ بیٹھے توں جوا کھیڈ۔ سالا پانا سگرٹاں والی دکان تے گیا، اوہنوں کہندا، "بھائی، دو سگرٹ دے دیو گولڈ لیف دے۔" ہاں۔ اوہنے کہیا، "سگرٹ شارٹ نیں۔" اگوں شرمندہ نہیں ہویا، کہندا، "پلاس نال پھڑ کے دے دے۔" ٹانگے گھوڑے تے بیٹھا تے کوچوان کہندا، "پیسے؟" کہندا، "میں سٹوڈنٹ آں۔" اوہنے ایہنوں ماریا نہیں، کٹیا نہیں، ککھ نہیں کہیا۔ اوہنے ایہدا گٹ پھڑیا، گھوڑے تھلے واڑ دتا، "چل لمک کے آ۔" نہیں آ رہیا۔ تینوں باہر کڈھ کے کنڈی نہ لا دیا ہن۔ حوصلہ رکھ، ٹاواں ٹاواں آئے گا بھراوا، ہالے تے ساڈے دم نال ہی رونقاں نیں، اگے مٹیریل پئے سارے۔ انٹرٹینمنٹ 300 چ بنن والا ہو گیا۔ سالے نوں نچھ آئی، ایہدی پینٹ لتھ گئی۔ ہاں۔ تے پینٹ چک کے کہندا، "اج تے اخیر ہی کرتی او یاد کرن والے۔" سر، ٹکٹ دکھا دیں۔ پٹھاناں دی بس چ بہہ کے تے پینٹ لاہ تی۔ میں کہیا، "ایہہ کی؟" کہندا، "اوہناں نے وی تے لاہنی سی۔" بیٹھو، بیٹھو بھائی۔ پیاری، تہاڈے دم نال ہی رونقاں نیں جی۔ گھر لے جاؤ ہن۔ گھر ہی آہ حساب اے بھیڑیا۔ ہن 2 منٹاں بعد ایتھے تھاہ تھیا تھیا تک چل شروع کر۔ اچھا جی۔ لے، فیر میں کل دہی لین بھیجیا، میں کہیا جا کلو دہی لے کے آ۔ سارا کونڈ تھانوں مل گیا کہ کتھے دکان بند آ۔ انھی مار۔ آپ وی سارا دودھ دہی والی دکان تے گیا، کہندا، "بھائی، ادھا کلو دہی دے دیو تے پیسے دوپہر نوں دے دیاں۔" اوہنے کہیا، "اسیں ادھار نہیں دیندے۔" تے شرمندہ نہیں ہویا، کہندا، "بھاویں میں 11 وجے آ کے لے جاں۔" ماں پیو دے کمرے چ ویکھ کے کہندا، "اوئے، منگل والے دن وی کشتیاں لگدیاں۔" سالے نے سکے ماں پیو دے چھاپا پوا تا۔ میں کہیا، "ایہہ کی؟" تے کہندا، "مینوں ویکھن نہیں دیندے۔" ایہو جیہے منڈے اپنے دروازے تے کھلو کے روندے پئے، "کی ہویا؟ کوئی بوہا ہی نہیں کھولن ڈیا۔" ہور سنا؟ ٹھیک آ، اللہ اللہ دی رحمت اے، توں سنا۔